بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسیں ویکھ رہے او شاہین آف ایشیا تے میں واں تہاڈا میزبان شہباز شاہین۔ ایس ویلے جی اسیں پنجاب، پاکستان، ضلع فیصل آباد اور ضلع فیصل آباد دا پنڈ ہے 76 ج ب جودھاں۔ سو جودھاں دے وچ میرے نال موجود نیں سردار عبدالاحد ڈوگر صاحب، جنہاں نے بیل دوڑ دے وچ اک بہت زیادہ لمبے عرصے توں شوق کردے آ رہے۔ ایہناں دے بزرگاں نے شوق کیتا، اوہناں توں بعد ایہہ شوق کردے آ رہے آ۔ سو اسیں اج ایہناں نال گل بات کردے آں کہ ایہناں the family شوق دے وچ کس طرح انٹر ہوئی۔ جی، السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ سردار جی، کی حال اے جی؟ ٹھیک ٹھاک؟ ٹھیک ٹھاک جی، الحمدللہ۔ تہاڈا ناں عبدالاحد جی؟ ہاں جی۔ تہاڈے بزرگاں دا کی نام اے جی؟ محمد رمضان ڈوگر جی۔ تہاڈے جیہڑے بزرگ آ، تہاڈی فیملی آ جی، ہاں جی۔ ایہہ پاکستان بنن توں پہلاں دے ایتھے آ یا 1947 توں بعد ایدھر آئے جی؟ نہیں، نہیں، 47 توں بعد آئے آں۔ اچھا، اودھر تہاڈا کیہڑا علاقہ، ضلع سی چڑھدے پنجاب دے وچ جی؟ ضلع ہشیارپور جی، پنڈ میرپور، گوت رپال آ ساڈی۔ اچھا جی۔ ڈوگر برادر آں جی۔ ٹھیک جی۔ تے تہاڈی فیملی نے ایتھے آ کے شوق کیتا یا اوتھوں وی کردے آئے سی شوق جی ایہہ؟ پچھوں وی سیگا اوہناں نوں شوق، بہرحال ایتھے آ کے فیر ہولی ہولی زیادہ ہوندا گیا۔ اچھا۔ گائیاں گھر دیاں سی۔ ٹھیک جی۔ بیل بن جاندا سی، اسیں بھجائی جاندے سی۔ اچھا جی۔ والد صاحب ساڈے بھجاؤندے، چھوٹے چھوٹے سیگے۔ ہاں جی۔ اوہناں دے نال فیر اوہناں دے جیہڑے دوست سیگے، اپنا رانا اصغر صاحب، ہاں جی۔ جودھاں والے، بہت دیر تک اوہناں نے شوق کیتا اے، ساڈے ابو دے نال کیتا اوہناں نے۔ جی جی۔ تے اسیں بیل تیار کردے ہوندے سی، اوہ لے لو جاندے ہوندے سی، اوہ بھجاؤندے سی۔ اچھا جی۔ رانا ریاض کھولڈیاں والا۔ ہاں جی۔ میاں فاروق ہونے والیا۔ ہاں جی۔ تے اپنا ہرسا کوٹیا، چوہدری لطیف، ہاں جی۔ شہیدا سپاہی۔ اچھا جی۔ ایہہ سارے رل، سعید گجر لاٹھیاں والے والا۔ ہاں جی۔ ایہہ تقریباً اسیں اکٹھے بھجاؤندے رہے آں۔ مڑ کے ساڈا بھرا بھجاؤن لگ گیا، اچھا جی۔ بادا ڈوگر۔ ٹھیک جی۔ اوہ مڑ کے کچھ تھوڑا جیہا اوہ کوئی پٹھے کماں نوں شروع ہویا، مڑ کے شبیر حسین توں بھجاؤن لگ گئے۔ اچھا جی۔ 13 والے توں، منڈے توں۔ ٹھیک جی۔ چنگے بیل ہکدا رہیا ماشاءاللہ اوہ۔ تے بہرحال اسیں دیر توں شوق کردے آں۔ جدوں تہاڈے بزرگ شوق کردے، تسیں ذکر کیتا سعید لاٹھیاں والا، رانا ریاض کھڈریاں والا دا، ہاں جی۔ تے ہور وی تسیں رانا شریف صاحب۔ رانا شریف صاحب، جدوں ایہناں دے نال بیل بھجاؤندے سیگے، ہاں جی۔ اودوں تہاڈی فیملی دے وچ تہاڈے بزرگ کیہڑے بھجاؤندے سیگے؟ تہاڈے تایا جی، تہاڈے بزرگ والد صاحب سیگے؟ نہیں، والد ساڈے بھجاؤندے ہوندے سیگے، بہرحال زیادہ رانا اصغر ای لے لو کے جاندا سی بولداں نوں، جانی دی ایہہ۔ اچھا، رانا اصغر صاحب۔ ابو ساڈا بیمار سی، ایہہ چھوٹے چھوٹے سی۔ ہاں جی۔ ابو جی بیمار ہو گئے۔ اچھا جی۔ مڑ کے رانا صاحب ای اپنا نا ایہہ کردے رہے۔ رانا اصغر صاحب تہاڈے پنڈ والے؟ ہاں جی، اسیں سانبھدے سیگے، اوہ لے لو جاندا سی، بھجاؤندا سی۔ یعنی اگے میدان دی گل بات سی جیہڑی، ہاں، بھرا سی۔ تسیں موہری کیتا سیگا جی۔ اوہ بھرا بنیا ہویا سی جی بڑھے دا اوہ ساڈے۔ صحیح جی۔ بھرا سی چھوٹا۔ ٹھیک جی۔ ہیگا رانا صاحب آ۔ ہاں جی۔ بہرحال بھرا سیگے اوہناں دے بنے ہوئے۔ اچھا جی۔ اوس دور دے وچ تہاڈے کول کیہڑا بیل ہوندا سی نامور، نامی گرامی جی؟ پہلوں جی اودوں وی ساڈے کول چینا ہوندا سی۔ چینا بیل سیگا۔ اک لاکھا سی۔ اوہ تھوڑا جیہا عرصہ ساڈے کولے بھجیا، فیر رانے اصغر کولے بھجیا، فیر جا کے میاں فاروق کولے وی گھونے بھجیا۔ اچھا جی۔ رانا شریف اودوں بھجاؤندے ہوندے سیگے، ساوے بولد سی ایہناں کولے وڈے۔ ایہہ کیہڑی دہائی دی گل اے جی جیہڑا تسیں ذکر کر رہے او؟ ایہہ اسیں اودوں چھوٹے چھوٹے سی۔ کوئی 80 دی گل اے جی ایہہ؟ ایہہ 84 دی گل آ جی ایہہ۔ ٹھیک جی۔ 83، 84 دے وچ ایہہ اودوں دی گل آ ایہہ۔ اچھا جی۔ رانا صاحب دے اودوں بولد بھجدے ہوندے سی وڈے۔ ٹھیک جی۔ اچھا، اودوں وی تہاڈے کول اک چینا بیل سی جی؟ ہاں جی، چینا وی سی، فیر اوہدا پتر بھجیا لاکھا، چوہدری لطیف ہرسا کوٹیا لے گیا سی۔ اچھا جی۔ بھرا مندی جی۔ ٹھیک جی۔ بہت اچھا بندہ سی اوہ۔ ایہہ جیہڑا سردار جی تہاڈے کول پہلاں سب توں بھجیا چینا بیل، جیہدی تسیں گل کردے آ وی اودوں فیمس ہویا اوس دور دے وچ۔ ہاں جی۔ اوہ تہاڈے کول ایہہ دور ہے نہیں سی نا۔ ایہہ دور نہیں سیگا جی، اودوں لوکل دوڑاں زیادہ بھجدیاں ہوندیاں سی۔ اچھا جی، ایس تہاڈی جوہ چ کتھے ہوندے سی مقابلے جی؟ ایہہ ساڈے ایتھے لاٹھیاں والے ہوندے ہوندے سی۔ اچھا جی۔ اپنے ماہلاں دے وچ دوڑ کتے آ جاندی ہوندی سی۔ اچھا جی۔ اپنے گوکھووال، سمندری، ٹھیک جی۔ موٹی ککر والا گراؤنڈ ہوندا سی۔ اچھا جی۔ اوتھے جا کے بھجدے رہے آں۔ ٹھیک جی۔ کتے ہر جاندے، کتے جت جاندے۔ بہرحال اودوں اسیں موہرے نہیں سی ہوندے، ساڈے جیہڑے بھرا سیگے دوئے، رانا اصغر صاحب۔ رانا اصغر صاحب۔ ہاں جی۔ شہیدا سپاہی، اپنا چوہدری لطیف ہرسا کوٹیا۔ اچھا جی۔ اوہ جانی دی رل مل کے اودوں پیار نال آپدے بھجاؤندے سیگے۔ ہن تاں ایہناں نے اک الیکشن والا کم بنایا ہویا دوڑ دا۔ اچھا جی، اوس دور دے وچ وی اک پارٹیاں کہندے دو ہوندیاں سی جی، اک سیٹھ صاحب دی، اک رانا صاحب دی۔ سیٹھ صاحب ہونی بعد چ آئے آ۔ اچھا جی۔ سیٹھ صاحب ہونی بعد چ آئے آ۔ ہاں جی۔ اوہنوں وی لیاؤن والا رانا اصغر آ ایس فیلڈ دے وچ۔ ٹھیک جی۔ اوہ پیسے والے بندے سیگے۔ ہاں جی۔ اوہناں نے فیر رانے شجاع توں بولد خریدیا 1.25 لکھ دا۔ رانا شجاع ناگرے والے جی؟ ہاں جی۔ اچھا جی۔ اچھے کھڈاری سیگے، اچھے شکاری سی، بہت پرکھ والے۔ ٹھیک جی۔ اوہناں توں پیلا بیل لیا سی 1.25 لکھ دا۔ اچھا جی۔ فیر اوہناں نے ہیرا ویہڑا آپدا لے کے آئے فورٹ عباسوں۔ اوہ دونے بیل بھجدے رہے آ۔ سیٹھ صاحب نے جی۔ سیٹھ صاحب دے۔ اچھا، سیٹھ صاحب دی شوق دے وچ انٹری کراؤن والے تسیں آ، رانا اصغر صاحب جی، تہاڈے پنڈ دے جیہڑے؟ رانا اصغر تے اپنا رانا ریاض کھرڑیاں والے۔ کھرڑیاں والے دے جی۔ ہاں جی، ایہناں نے اس پاسے لیاندا اوہناں نوں۔ اچھا جی۔ اوہناں نے کتے ایداں ای بیٹھیاں گل کیتی اے نا جی، ایداں ایداں، اوہناں نے کہیا جی بیل لے لو، اللہ خیر کرے تہاڈا ناں چل پوگا۔ اس فیلڈ دے وچ ناں بہت چھیتی بندا۔ اوہناں نے فیر رانے سجاد توں بیل لیا پیلا۔ اچھا جی، شیخ صاحب، جیہڑے سیگے سیٹھ عبدالحمید صاحب جی، ہاں جی۔ اک کاروباری شخصیت سیگے، کاروبار سی اوہناں دا فیصل آباد دے وچ۔ کاروبار سی اوہناں دا۔ تے اوہ فیمس نہیں سی ہیگے، اوہناں دا نام نہیں سی ہیگا ایڈا۔ ایہہ اگے وی کئی دوست گل دسدے آ کہ اوہناں نوں فیر کسے نے مشورہ دتا کہ اگر تسیں اپنا ناں رانا صاحب ہی اسیں اس پاسے لیاندا اوہناں نوں۔ وی فیکٹریاں والے دے ناں ہوندے الگ الگ، جیہڑے ڈھگے بھجاؤندے اوہناں دے فیر ضلعیاں چ ناں چلدا۔ اچھا، اوہناں نے کہیا وی ضلعیاں چ تسیں ناں چمکاؤنا تے اس شوق دے وچ آؤ جی۔ اوہناں نے ڈائریکٹ ہی بیل پہلے نمبر دا خریدیا۔ ٹھیک جی۔ رانے سجاد توں جا کے ناگرے والے توں۔ اچھا جی۔ اپنے رانا شریف صاحب بابا اوہناں نوں بھجاؤندے ہوندے سی۔ اچھا جی۔ فیر جی جدوں تسیں ایہناں نوں انٹر کروایا، تہاڈے بزرگاں نے، وڈیریاں نے، جیہڑے تہاڈے چاچا جی سی نا جی، اوہ رانا اصغر صاحب، تہاڈے بزرگاں دے بھرا سیگے بنے ہوئے۔ تے اوہناں نے جدوں سیٹھ صاحب نوں انٹری کیتی شوق دے وچ جی، فیر اس ٹائم سیگیاں کہندے کہ ساڈے اس علاقے دے وچ، پر کہ پورے پنجاب دے وچ صرف دو سی پارٹیاں، اک رانا صاحب دی، اک سیٹھ صاحب دی۔ دیکھو جی، جیہڑا ٹوبہ ضلع سیگا تے فیصل آباد ضلع، ایہناں دی دوڑ منگویں ہوندی سی۔ اچھا جی۔ جیہڑا ہر جاندا سی، اوہ دوڑ دیندا سی۔ ٹھیک جی۔ نہ بیل جوڑدے سی اک دوئے نال۔ اچھا جی۔ ہن تاں جی کوئی پارٹی نہیں ہیگی۔ ایتھے بکرے ماردے آ، رات نوں پتہ لگدا نیٹ تے اوہناں دا جوڑ چڑھیا ہوندا، اک دوئے نال گراؤنڈاں چ لڑدے آ۔ اچھا جی۔ ہن اوہ شوق نہیں ہیگا ایہہ۔ صحیح جی۔ ہن وی اسیں چار دوڑاں گن کے کرا دینے، اوہی دوڑاں، تے چار کو بیل رہ جانے آ بقایا چاراں دوڑاں چ۔ ٹھیک۔ ہور سب گھرے کھڑ کھڑ جانے آ۔